الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام عليك اج دی ایہہ محفل پاک زیر سرپرستی سید حنظلہ علی حسنین شاہ صاحب اور برائے ایصال ثواب ملک احمد بخش مرحوم تے ملک گلزار احمد مرحوم، بانی محفل ملک شاہد عمران ریحان صاحب اور تعاون ملک محمد افضل، ملک محمد اعظم، ملک محمد شہباز، ملک محمد امیر، ملک ظفر اقبال۔ اللہ انہاں ساریاں بیلیاں نوں اور حضرت علامہ مولانا حافظ محمد آصف چشتی صاحب، خطیب جامع مسجد ہذا، اللہ انہاں ساریاں بچیاں نوں اور اس بچے شاہد نوں جزائے خیر عطا فرمائے۔ جتنے بھی آپ سنگی اس بزم وچ شریک ہوئے ہو، اللہ تہاڈا ساریاں دا بہنا بزم وچ اور شریک ہونا قبول فرمائے۔ ماشاءاللہ، میں مکمل توجہ نال تہاڈے نال گفتگو کرن دی کوشش کراں گا۔ اگر آپ سنگی سارے توجہ فرماؤ گے تو انشاءاللہ مسئلہ آپ نوں سمجھان دی کوشش کراں گا۔ اللہ قرآن پاک وچ ارشاد فرماندے نیں، کہ اللہ تے وی ایمان لیاؤ تے اللہ دے رسول تے وی ایمان لیاؤ۔ لتؤمنوا باللہ ورسولہ۔ ایمان لیاؤ اللہ تے اور اللہ دے رسول تے، ایہہ قرآن پاک دا حکم ہے۔ اور فرمایا، وتعزروہ وتوقروہ۔ میرے محبوب دی عزت وی کریا جے، توقیر وی کریا جے۔ وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ اللہ فرماندا ہے، میں اپنے محبوب نوں وی بڑیاں عزتاں دتیاں تے محبوب دیاں غلاماں نوں وی بڑیاں عزتاں عطا فرمائیاں۔ حضرات محترم، اصل چیز میرے بچو ایہہ ہے کہ اللہ اپنے محبوب دی عزت کرن دا حکم عطا کیتا ہے مومن نوں۔ جیہڑا حضور دی عزت نہ کرے۔ کاکا صاحب، کی حال ہے تہاڈا؟ ہور جانے من؟ Good boy. کاکا وی بڑا اچھا سنی ہے نا میاں، فیر جیہڑے سنی چنگے نیں انہاں نال اسی دعا انہاں نوں دینے آں، اچھے بچے نیں۔ سنگیو، دو قسماں دے لوگ نیں۔ اک جیہڑے دین تے پیسہ خرچ کردے نیں، دوجے جیہڑے دین توں پیسہ کمیندے نیں۔ دو گئے نا، اک دین توں پیسہ کمان آلے، اک دین تے پیسہ لان آلے۔ بھائی، میں آہندا کسے نوں کجھ نہیں، اینی ضرور آہنا، جیہڑے دین تے پیسہ لان آلے نیں، اوہ بندے بڑے باکمال نیں۔ آپ نوں سمجھ آ گئی؟ اس توں میں انہاں بندیاں نوں فیر آہنا بھئی تسی باکمال لوگ ہو۔ اچھا، اللہ نے اپنے محبوب دی عزت کرن دا حکم فرمایا ہے۔ موجودہ حالات دے تناظر وچ جو کہ رسول اللہ سرکار دی عزت دے بارے لوگ خاکے بناندے نیں، خاکے حضور سرکار دے، مطلب، اوہ گستاخی کر کے رسول اللہ دے خاکے بناندے نیں۔ میں اک مسئلہ تے تہانوں ایہہ دس چھڈنا کہ میرے نبی دی مثل تے خالق کائنات نے نہیں بنائی، ہور کسے کی مثل بنانی ہے حضور دی؟ ماشاءاللہ، تسی کتنا خوبصورت رسپانس دتا ہے، مینوں لطف آ گیا۔ جس نبی دی مثل خالق کائنات نے نہیں بنائی، اوہدی بندیاں کی بنانی ہے؟ انجے کملے جو ہوئے، اپنے دل دا غبار کڈھ دین، اپنے اندر دا کفر ظاہر کر دین۔ ہر بندہ جیہڑا لبرل بندہ ہے، ایہہ ممی ڈیڈی جنہاں نوں سدے ہو، اوہ ایہہ آہندے نیں، میں اگے اندر وی گل پیا کردا ساں، اوہ ایہہ گل آہندے نیں کہ تسی جیہڑا ایہہ مسلمان ایڈی اگوں کردے ہو نا، تسی احتجاج کردے ہو، ایہہ کیوں کردے ہو؟ میں حیران ہونا، انہاں چوں کوئی بندہ وی ایہہ نہیں آہندا کہ انہاں انگریزاں نوں اسی تکلیف کی دتی ہے، ساڈے نبی پاک دی گستاخی ایہہ کیوں کردے؟ عزیزان من، کسے دے یار نوں برا آکھیے تے اوہنوں تکلیف ہوندی ہے، تے جیہڑا رب دا حبیب ہووے تے ساری کائنات دے مسلماناں نوں جان توں وی زیادہ پیارا نبی ہووے، اوہدی توہین کیوں کردے نیں انگریز؟ انگریز حضرت عیسیٰ علیہ السلام نوں مندے نیں، یہودی حضرت موسیٰ علیہ السلام نوں مندے نیں۔ اسی کدی انہاں دے جو نبی نیں، انہاں دی توہین دے بارے سوچیا وی ہے؟ بلکہ سانوں تے قرآن نے ایہہ دسیا ہے، لا نفرق بین احد من رسلہ، کسے رسول وچ وی فرق نہ سمجھیا ہے۔ ساریاں رسولاں نال ساڈا پیار دا تعلق یکساں ہے۔ فضلنا بعضہم علی بعض دی تفسیر الگ ہے، لیکن نفس رسالت وچ اسی تے ساریاں رسولاں تے، آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ، اسی تے انہاں رسولاں تے وی ایمان رکھیا ہویا۔ پتہ نہیں انہاں نوں کی تکلیف ہوندی ہے، ہر 6 ماہ بعد، ہر سال بعد اوہ مسلماناں دے جذبات نوں مجروح کردے نیں۔ ایہہ اوہی گل ہے بھئی اک بندے نوں مارنا ہے سوٹا، تے دوجا سوٹا اس توں مارنا ہے بھئی تینوں ماریا جو ہے تے مڑ ہائے ہائے کیوں کرنا ہے؟ یعنی اک تے اونج ماریا ہے پھٹ توں، تے دوجا اس توں مارنا ہے بھئی تینوں سوٹا ماریے تے اگوں ہائے کیوں کرنا ہے؟ ایہہ عجیب گل نہیں بھئی نالے حضور دی گستاخی کرنی اے تے جے اسی اگوں آکھیے بھئی نہ کریا کرو تے مڑ آہندے نیں تسی انج کیوں کردے او، احتجاج کیوں کردے او، روڈ کیوں بلاک کردے او، فلان کیوں کردے او؟ فیر اس گل توں تکلیف محسوس کردے نیں۔ کوئی سمجھ نہیں آئی بھائی۔ عزیزو، بندیاں نوں ایہہ پتہ نہیں کہ 1500 سال ہو گیا اے قرآن پڑھدیاں سن، تے 1500 سال وچ قرآن پڑھیا اے تے قرآن بار بار دسدا ای اے وے، اوئے امتی اوہ ہوندا جے جیہڑا نبی نال عشق کردا ہووے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہیں؟ اور میرے نبی دی ذات اوہ ذات ہے جنہاں دا ادب اللہ قرآن وچ سکھایا ہے۔ ہن ذرا غور تسی کرنا ہے، میں تہانوں قرآن وچوں نبی دا ادب سکھان لگا، سنان لگا۔ عربی وچ راعی سدے نے چرواہے نوں، چھیڑو نوں۔ کنوں؟ چھیڑو جیہڑا بکریاں چھڑاندا ہے، چراندا ہے، بھیڈاں چرائے، مجھاں چرائے، بکریاں چرائے، اونٹھ چرائے، اوہنوں سدے نے چھیڑو۔ چھیڑو نوں عربی وچ سدن راعی۔ را، الف، عین اور یے، راعی۔ صحابہ حضور دے کول بیٹھدے سن تے دین سمجھدے سن۔ دین نواں آ رہیا سی، چونکہ بندیاں نوں سمجھ نہیں آندی، تے اوہ عربی وچ عرض کردے آ، راعنا۔ راعنا دا معنی ہے کہ ہماری رعایت کیجیے، یعنی سوہنیا، اک واری مڑ دسیا جے۔ صحابہ کہندے نے سن راعنا، سوہنیا ذرا ہماری رعایت کیجیے، سانوں مڑ دسیا ہے، سانوں پوری جی سمجھ نہیں آئی۔ راعنا۔ جیہڑے یہودی سن، انہاں ایہہ جیہڑی عین ہے، اوہدے اگے یا لا لینی اور کرنا راعینا۔ ایہدا مطلب ہن بندا ہے ہمارے چرواہے۔ کی مطلب بندا ہے؟ ہمارے چرواہے۔ راعینا۔ مسلمان پڑھدے سن راعنا، اوہ راعینا، ایویں تھوڑا جیہا انہاں چھک کے پڑھ لینا تے مطلب اپنا وچوں کڈھ لینا۔ جیہڑے یہودی سن، اوہ انج پڑھدے سن، مسلمان راعنا پڑھدے آئے، سوہنیا ساڈی رعایت کریا جے۔ صحابہ دی نیت بے ادبی دی نہیں سی، اوہ ادب والے لوگ سن، لیکن لفظ دا معنی لوگ پٹھا کردے آئے۔ تو اللہ قرآن نازل فرمایا، فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا۔ ایمان والیو، اج توں بعد راعنا دا لفظ نہ بولیا جے۔ کی بولیے؟ وقولوا انظرنا۔ سوہنیا انہاں نوں آکھو، آکھیا کرن، سوہنیا مڑ نظرِ کرم کرو۔ اگے آہندے او نا، ساڈی رعایت کرو۔ قولوا انظرنا تے آکھیا کرو، سوہنیا ساڈے تے مڑ اک واری نظرِ کرم کریا جے۔ واسمعوا وللکافرین عذاب مہین۔ تے جس ہنے لفظ بولیا، سن لو، اوہ کافر ہے اور کافراں واسطے میرا عذاب بڑا دردناک ہے۔ یعنی ایسا لفظ جیہدے معنی دو ہو سکدے ہون اور اک معنی گستاخی دا احتمال رکھدا ہووے، اللہ فرماندا ہے، ایسا لفظ بھی میرے یار دی بارگاہ چ نہیں بولنا۔ آپ نوں سمجھ آ گئی ادب کس چیز تے، کس رتبے تے ہے ادب؟ یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا۔ ایمان والیو، اج توں بعد ایہہ لفظ نہ بولیا۔ لو جی، نہیں بولنا۔ اللہ اکبر۔ ذرا تسی گل کردے پئے ہوندے ہو نا، حضور دے اک صحابی سن، اوہ کناں وچوں بولے سن۔ بولے ہی ہوندے نے، اچا سندے نے۔ اوہ اچا سندے سن۔ تے جیہڑا بندہ اچا سندا ہووے، اوہنوں لگدا ہے سارا جہان اچا سندا ہے۔ اوہ آپ وی دب کے بولدا ہوندا ہے، بولے دی نشانی ہوندی ہے۔ اوہ حضور دی بارگاہ وچ ذرا اچی بولدے آئے۔ میرے نبی پاک سرکار دی بارگاہ وچ اچی بولنا، اللہ قرآن نازل فرمایا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ ہائے ہائے۔ میرے اللہ فرمایا، ایمان والیو، میرے یار دی آواز توں اچی آواز نہ کریا۔ ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض۔ جویں اک دوجے نال آپس وچ مخاطب کردے ہو نا، گلاں کردیاں، انج نہ بلایا جے، انج اچی آواز نال میرے نبی نال گل نہ کریا جے۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ جس بندے دی نبی دی آواز توں آواز اچی ہوئی، ہن پتہ کوئی نہیں لگنا تے عمل سارے ڈیلیٹ ہو جانے ہیں، ضائع ہو جانے ہیں۔ تحبط، تہاڈے عمل حبط کر دتے جان گے، ختم کر دتے جان گے۔ متے پچھلی ساری کمائی اچی بول کے ضائع کر بہو، یار دی آواز توں اچی آواز نہ کریا ہے۔ صحابہ کہندے نے، جدوں ایہہ آیت نازل ہوئی تے اسی اینی ہولی گل کرنی کہ حضور نوں مڑ پچھنا پیندا سی، کیویں آکھیا جے؟ حضور دی آواز سامنے بندے کسے اچی بولنا ہی نہ۔ تو ایہہ جدوں اوہ صحابی نے سنیا نا، ایہہ آیت آئی ہے، تے رون لگ پئے۔ فرماندے نے، میرے تے سارے عمل ہی ضائع ہو گئے ہونے۔ میں اچی حضور دی بارگاہ چ بولدا ساں، میرے تے عمل چلے گئے۔ اللہ اکبر۔ تو میرے نبی سرکار نوں پتہ چلیا تے حضور نے بلا کے فرمایا، غلام، پریشان نہ ہوئیں، ایہہ حکم ہن آیا ہے۔ حضرات محترم، اتنا ادب اللہ نے اپنے محبوب نبی دا بندیاں نوں سکھایا ہے۔ اللہ، اسی اک دوجے نوں پکارنے آں نا۔ ایہہ میرے نال ساتھی ہے خالد، میں انہوں آہنا خالد، تیرا کی نام ہے؟ شاہد۔ ایہہ اک دوسرے نوں اسی اس طرح نام لے کے پکارنے آں۔ اللہ دے نبی جدوں لوگاں اس طرح پکاریا نا، تو اللہ فرمایا، لا تجعلوا دعاء الرسول کدعاء بینکم بعضکم بعضا۔ فرمایا، جویں آپس وچ اک دوجے نوں بلیندے ہو نا، انج میرے نبی نہ بلایا جے۔ یا اللہ، کیویں بلائیے؟ فرمایا، یا ایھا المزمل، یا ایھا المزمل، یا ایھا المدثر۔ ہائے، ہائے، ہائے۔ عزیزانِ ذی وقار، میں اک ان پڑھ بندہ، اتنا کو جاننا جتنا تہاڈے تک پہنچا رہیا۔ حضرات محترم، اللہ فرماندا ہے، حم، یسین، شاہدا مبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے اک مرتبہ وی پورے قرآن وچ یا محمد کہہ کے حضور نوں نہیں پکاریا۔ اب قرآن دا اسلوب پڑھو، اسلوب قرآن، پورے 30 سپارے پڑھ لو، چار مرتبہ لفظ محمد قرآن وچ غالباً آیا ہے، لیکن اللہ مخاطب نہیں کیتا۔ اللہ جدوں وی اپنے یار نوں مخاطب کیتا ہے، کسے سوہنے لقب نال مخاطب کیتا ہے۔ تاں ہی تے میرے اعلیٰ حضرت فرماندے نیں، اسم احمد کی تعظیم کے منکرو، ان کی عظمت کو قرآن میں دیکھ لو، بے لقب ان کا نام مبارک کہیں ان کے معبود نے بھی پکارا نہیں۔ جویں آپس وچ بلاندے ہو، انج نہیں بولنا۔ بھائی، غور ہے تہاڈا؟ ہاں۔ جویں آپس وچ نام اک دوسرے دے پکاردے ہو، انج نہ پکاریا جے، اچی وی نہ بولیا جے۔ تے جیہڑے لفظ دے دو معنی ہون، اک ادب والا تے اک بے ادبی والا، حضور واسطے اوہ نہیں بولنا۔ ذو معنی لفظ ہوندے نا، ذو معنی، یعنی اک لفظ ہوندا ہے تے معنی دو ہو سکدے نیں، احتمال دو ہوندے نیں۔ اللہ فرمایا، اوہ لفظ حضور واسطے نہیں بولنا۔ لا تقولوا راعنا، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، لا تجعلوا دعاء الرسول۔ جویں اک دوسرے نوں پکاردے ہو، انج میرے نبی نوں نہ پکاریا ہے۔ ذرا غور کرنا، اگلی آیت سنو۔ بندے ٹردے نا رل کے، رل کے ٹردے نا۔ کدی بندہ اگے لنگھ جاندا ہے، کدی پچھے لنگھ جاندا ہے۔ اللہ فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، میرے نبی توں اگے نہ ٹریا جے۔ ہائے، ہائے، ہائے۔ کسے اعتبار نال وی نبی توں اگے نہ ہویا جے، پچھے رہو۔ نبی توں اگے نہیں ہونا۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ او ایمان والیو، اللہ دے رسول توں اگے نہ ہویا جے۔ ایہدے دو معنی نیں، اک تے ٹردیاں اگے نہیں ہونا، اک عمل وچ وی اگے نہیں ہونا۔ ذرا ایہدے اتے غور کرنا۔ عید دے دن سن۔ کیہڑے؟ عید دے۔ عید دا دن سی، قربانی آلی عید، عید الضحیٰ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے قربانی کیتی۔ سویرے اٹھے تے قربانی کر لئی۔ اللہ فرمایا، سوہنیا، انہاں نوں دس دیو، تہاڈی قربانی نہیں منظور۔ اللہ سوہنیا، جانور صحیح نیں؟ صحیح نیں۔ منہ قبلے والے؟ قبلے والے۔ نیت ٹھیک اے؟ نیت ٹھیک اے۔ کرن والے بندے ٹھیک نیں؟ بندے ٹھیک نیں۔ اللہ سوہنیا، فیر قربانی کیوں نہیں ٹھیک؟ فرمایا، قربانی میرے نبی توں پہلاں کیتی نیں، اس واسطے نہیں منظور۔ بھئی سمجھ آئی حضرات کہ نہ؟ قربانی اس توں نہیں منظور کہ میرے نبی توں پہلاں کیوں کردے ہو، پچھے کرو۔ لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ ایمان والیو، اگے نہیں آؤنا، پچھے رہو، میرے نبی توں پچھے رہو۔ اتنا ادب حضور دا رب سکھایا ہے۔ اے حضرات وی نالے بھائیا، جدوں اندر پیار آ جائے، ادب تے آپے ہی آ جاندا ہے۔ جدوں اندر حضور دی محبت ہووے، ادب تے آپے ہی آ جاندا ہے۔ محبت اندر ہووے نا، تے مڑ ادب کون سکھائے؟ سنیے، دیکھیے اور سمجھیے، ایہہ اللہ دا قرآن ہے۔ ایہہ اللہ دا قرآن ہے۔ اجے میں حدیث نہیں پڑھی، اجے فقہاء دے اقوال نہیں پیش کیتے، اجے قرآن پڑھ رہیا۔ قرآن اللہ دا کی فرماندا ہے؟ اس نوں سمجھنے دی ضرورت ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے گھر وچ لوگ آ جاندے آہے۔ میرے رب نے جدوں ویکھیا نا کہ لوگ میرے نبی دے گھر آ جاندے نیں، تو فرمایا، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم۔ ایمان والیو، میرے نبی دے گھر اجازت توں بغیر نہ جایا جے۔ ادب ہے، ادب تو ایہہ ادب ہے، اجازت توں بغیر اندر لو جی نہیں جانا۔ فیر بندے باہر کھلون لگ پئے۔ سننا ذرا۔ فیر باہر کھلون والے آواز مارنی، یا رسول اللہ، ساڈی گل سنیا جے۔ حضور آرام فرما رہے ہونا تے انہاں باہروں آواز مارنا۔ تو اللہ قرآن وچ کی فرمایا؟ ہائے، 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 ہائے۔ فرمایا، ان الذین ینادونک من وراء الحجرات اکثرہم لا یعقلون۔ سوہنیا، او بندہ بڑا بے عقل ہے جیہڑا تیرے حجرے توں باہر کھلو کے محبوبا اچی آواز نال بولدا ہے۔ بھائی، ایتھے تے اچی آواز بولن والے رب نوں پیارے نہیں پئے لگدے، گستاخ کیویں پیارے لگدے ہوسن؟ جیہڑا صرف اچی آواز کرے، اور جیہڑا آواز کردا پیا، او نوکر ہے حضور دا، غلام ہے حضور دا، منن والا ہے حضور نوں۔ لیکن اللہ فرماندا ہے، ان الذین ینادونک من وراء الحجرات اکثرہم لا یعقلون۔ ایہہ بے وقوف نیں، عقل نہیں رکھدے۔ مصطفیٰ کریم دے دروازے تے باہر اچی نہیں بولنا۔ جیہڑا جاگدا بندہ ہے، اوہدے نال مخاطب ہاں، اندر نہیں جانا تے آواز وی نہیں مارنی۔ یا اللہ، فیر بندے کرن کی؟ فرمایا، ولو انہم صبروا حتی تخرج الیہم لکان خیرا لہم۔ او مصطفیٰ دے بوہے تے باہر کھلو کے صبر کیوں نہیں کردے؟ ہائے۔ ولو انہم صبروا حتی تخرج الیہم، او بہہ کے صبر کرن، حتیٰ کہ میرا نبی اپنی مرضی نال تشریف لیائے۔ تخرج الیہم لکان خیرا لہم۔ اوئے میرے یار دے بوہے تے جنا چر انتظار کرو گے، اللہ تہانوں خیر عطا کردا رہے گا۔ اب بندیاں نوں کی پتہ ہووے کہ مصطفیٰ دا ادب سانوں دسیا کیں؟ میرے پاک نبی دا ادب سانوں رسول اللہ دے پاک خدا دسیا ہے۔ ایہہ او مضمون ہے ادب جیہڑا حضور دا، جیہڑا اللہ سکھایا ہے بندیاں نوں، بھئی انج میرے نبی نوں مننا جے۔ جنہاں بندیاں نوں عمل دی اللہ توفیق دیوے، انہاں دی ایہہ گل ہوندی ہے۔ کملیاں بندیاں نوں کی، اچی آواز نہیں کرنی۔ ایہہ جیہڑے ترک نیں نا، عثمانی ترک، ایہہ عثمانی ترک نیں نا، ترکی دے، انہاں دی بڑا چر حکومت رہی ہے مدینہ چ، تے مکہ شریف دے خادم ایہی نیں۔ ایہہ سبز گنبد انہاں ہی بنایا سی۔ تے جدوں انہاں مسجد نبوی شریف بنائی ہے نا، مسجد نبوی شریف، میاں صاحب، ذرا توجہ چاہنا میں۔ جدوں مسجد نبوی شریف انہاں ترکی والیاں بنائی ہے نا، انہاں پہلے ترے براعظماں تے انہاں دی حکومت سی۔ انہاں پوری حکومت وچ اعلان کیتا کہ جیہڑے جیہڑے مستری بلڈنگ دے ماہرین نیں نا، مثلاً کوئی دروازیاں دا ہے، کوئی لکڑ دا ہے، کوئی پتھر دا ہے، کوئی چونے دا ہے، او سارے ایتھے آ جاؤ۔ ساریاں نوں انہاں استنبول کٹھیاں کیتا۔ کر کے تے انہاں آکھیا، جی بادشاہ سلامت، حکم کی اے؟ انہاں آکھیا، جیہڑے تہاڈی اولاد وچوں سوہنے تے ذہین بچے نا، او دیو۔ لو جی، ایہہ بچے حاضر نیں، کی کرنا اے؟ انہاں آکھیا، انہاں نوں حافظ دی ڈیوٹی لگے گی، او انہاں نوں قرآن پڑھائے، عالم دی ڈیوٹی لگ گئی کہ او انہاں نوں دین سکھائے، تے انہاں دے والدین دی ڈیوٹی لگی کہ تسی جیہڑا جیہڑا فن جاندے او، او انہاں وچ منتقل کرو، انہاں نوں سکھاؤ۔ عالم وی بنن، حافظ وی بنن تے مستری وی بنن۔ جدوں او بچے جوان ہو گئے تے مدینے شریف توں باہر انہاں دی کالونی بنائی گئی اور انہاں نوں حکم دتا گیا کہ تسی مدینے ٹر جاؤ تے قرآن پڑھدیاں رہنا اے تے سوہنے دی مسجد سوہنی بناندیاں رہنا اے۔ لو جی، او حافظ جیہڑے نیں، او مسجد بنان لگ پئے۔ ہن انہاں جیہڑے تسی ایہہ ماشاءاللہ سمجھدار بندے او، بندہ اٹ پیا لاندا ہووے نا، تے او فیر اوہدا کونا کدی کدی مستری نوں جھاڑنا پوندا اے بھئی ایہہ ذرا لیول which ہو جائے۔ انہاں نوں حکم سی کہ ایتھے تسی کسے پتھر دا کونا نہیں جھاڑنا۔ لو جی، پورا نہیں آیا، مڑ اٹھ تے رکھو، رکھ کے مدینے توں باہر لے جاؤ تے اوتھے جھاڑ کے مڑ لیا کے لاؤ۔ وجہ؟ فرمایا، رسول اللہ دی بارگاہ جے چھینی دی آواز وی اچی آئی تے حضور نوں تکلیف نہ ہو جائے۔ اقبال آہندے نیں، جب عشق سکھاتا ہے آداب خدا آگاہی، کھلتے ہیں غلاموں پہ اسرار شہنشاہی۔ جدوں اندر عشق آ جائے بھائیا، او ونڈ تے آپے سکھا لیندا اے۔ ایہہ جے میرے پاک محبوب نبی سرکار دے عاشقاں دا طریقہ، ایہہ جے حضور دے غلاماں دا ادب۔ جیہڑے صحابہ کرام دے منن والے سن، آل نبی دے منن والے سن، انہاں دے ادب دا ایہہ ونڈ جے۔ تے بندیاں نوں پتہ ہی کوئی نہیں ادب کی شے ہوندی۔ دنیا دار کمینیاں نوں کی پتہ ہووے میرے نبی دا رتبہ کی اے۔ ایہہ کمینے لوگ نیں۔ میرا اللہ فرماندا اے، "وتعزروہ وتوقروہ"، جتنی عزت کر سکدے او، حد کوئی نہیں یار دی عزت دی، جنی کرو گے اوہی گھٹ ہونی۔ عزیزان ذی وقار، اللہ والے بولے تے فرماندے نیں، قدر نبی دا ایہہ کی جاننے تے دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے تے سوں گئے وچ مدینے۔ ہائے ہائے۔ عزیزان دل، انہاں بندیاں کملیاں نوں کی پتہ ہووے، کمینیاں نوں کی پتہ ہووے حضور دی شان کی اے۔ کوئی حلال دا ہووے تے حضور دی عزت دا پتہ ہووے۔ حلال دیاں نوں پتہ ہوندا اے حضور سوہنے نبی دی عزت دا رتبہ تے مقام تے مرتبہ کی۔ بندے آہندے نیں، تہانوں غصہ کیوں ہوندا اے؟ تہانوں پتہ کوئی نہیں، جیہدے نال پیار ہووے، او محبت ہووے، اوہدی کوئی گل کرے تے برداشت نہیں ہوندی۔ تے سانوں تے اپنیاں بچیاں تے اولاد توں وی زیادہ رسول اللہ نال محبت اے۔ میرے اللہ نے قرآن وچ ادب سکھایا حضور دا۔ جیہڑے بیلی جاگدے انہاں نال توجہ چاہنا، اسلام دا قانون قرآن وچ موجود اے۔ انگل دے بدلے انگل، ہتھ دے بدلے ہتھ، دند دے بدلے دند، جتنی کوئی زیادتی کرے اتنی کرو۔ ابو لہب آکھیا، محمد، نعوذ باللہ، جیہڑے انگل نال ہتھ نال واعظ کردے او، تہاڈی انگل ٹٹ جائے۔ حضور دی سنت، اک انگلی اٹھا کے حضور واعظ فرماندے آہے۔ ہن تے واعظ کردیاں بندے پتہ نہیں کی کی کردے رہندے نیں، تسی سندے ہی رہندے، ویہندے ہی رہندے او۔ حضور اک انگل اٹھا کے واعظ فرماندے آہے۔ ابو لہب نے کہیا، محمد، تیری انگلی ٹٹ جائے، نعوذ باللہ من ذلک، نقل کفر کفر نباشد۔ اللہ فرمایا، تبت یدا ابی لہب و تب۔ اللہ فرمایا، ابو لہب، تیرے ہتھ ٹٹ جان، تیرا مال ہلاک ہووے، تیری بیوی پھانسی لے کے مر جائے۔ اللہ سوہنے انگلی دے بدلے انگلی، دند دے بدلے دند، پیر دے بدلے پیر دا قانون اے۔ اوہنے اک انگلی دا ناں لیا، توں پورا ٹبر تباہ کر دتا اے۔ اللہ فرمایا، دنیا واسطے قانون اے، پر جدوں گل یار دی آئے، پھر قانون نہیں، میں یار دا پیار ویکھنا اے۔ دنیا نال قانون ہور اے، پر یار دی واری قانون ہور اے۔ اللہ نبی دا گستاخ وارا نہیں۔ متے کوئی آکھے کہ اللہ دے محبوب دا گستاخ اللہ نوں پیارا لگدا اے نا۔ اللہ نوں محبوب دا گستاخ پیارا نہیں لگدا، اللہ نوں محبوب دا، محبوب تے محبوب دا نوکر پیارا لگدا اے، حضور دا ادب کرنے والا پیارا لگدا اے۔ دنیا والے کیا جانن میرے مصطفیٰ سوہنے نبی دی شان کیا ہے، رتبہ کیا ہے۔ سنیے اور سمجھیے۔ بھائی، حضرت سلیمان علیہ السلام نوں جاندے ہو نا بھائی؟ اللہ دے نبی گزرے، اوہ جا رہے سن۔ حتیٰ اذا اتوا علیٰ واد النمل، اوہ آئے اس جگہ تے جتھے کیڑیاں دے ڈھیر سارے گھر آہے۔ حتیٰ اذا اتوا علیٰ واد النمل، جدوں اوتھے آئے نا جتھے کیڑیاں دے گھر سن، جاگدے ہو؟ کیڑیاں دے گھر سن۔ اللہ دے نبی آ رہے سن تو اک کیڑی جیندے ترے پیر ہائے تے چوتھا کوئی نہ۔ جی، ایہہ وی مفسرین نے لکھیا اے کہ اوہندے پیر ترے اے، چوتھا کوئی نہ، یعنی لنگڑی کیڑی آہی۔ اس کیڑی نے دوجیاں کیڑیاں نوں بول کے آکھیا، قالت نملۃ۔ کیڑی نے بولیا اور کی آکھیا؟ ادخلوا مساکنکم۔ اے کیڑیو، اپنے گھراں چ داخل ہو جاؤ۔ لیحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اللہ دے نبی دا لشکر پیا آوندا جے تے اندر ہو جاؤ، پچھاں ہو جاؤ۔ اوہ راستے وچ سن کیڑیاں، تہانوں پتہ نا راستے چ ہوندیاں۔ اس آکھیا سائیڈ تے ہو جاؤ، ایویں کتے تھلے ہوندیاں ہو۔ اللہ دا نبی پیا آوندا اے، لیحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ کیڑی ایہہ گل کیڑیاں نال کیتی۔ فتبسم ضاحکا من قولہا۔ اس کیڑی دی گل سن کے اللہ دے نبی سلیمان علیہ السلام مسکرا پئے۔ تبسم فرمایا، فتبسم ضاحکا، پہلے تبسم فرمایا، مڑ ہس پئے۔ من قولہا، اس کیڑی دی گل سن کے۔ لیکن گل ایہہ وے، مفسرین فرماندے نیں کہ اس کیڑی نے جیہڑا اللہ دے نبی دا ادب کردیاں ہویاں انہاں نوں کہیا سی نا کہ اندر ہو جاؤ، راہ چھڈ دیو، اللہ نے اس وجہ توں اس کیڑی نوں باقی ساریاں کیڑیاں دا سردار بنا چھڈیا اے کہ ادب والی اے، ایہدے اندر ادب موجود اے۔ حضرت موسیٰ علیہ السلام، اللہ دے نبی سن۔ اللہ فرمایا، پیارے، فرعون بڑا سرکش ہو گیا اے، اوہدے کول جاؤ، اوہنوں تبلیغ کرو۔ تو فرعون نے جادوگر بلا لئے۔ جادوگراں کول رسیاں سن، حضرت موسیٰ کول عصا سی۔ مقابلہ ہونا سی کہ کون زیادہ طاقتور اے۔ اوہ اپنیاں رسیاں لے کے آ گئے کہ ساڈے کول رسیاں نیں جیہڑیاں سپ بن جان گیاں۔ تو حضرت موسیٰ کول عصا سی کہ ساڈا عصا سپ بنے گا۔ عصا سمجھدے ہو نا؟ سوٹا۔ تے جدوں اوہ مقابلے دا وقت آیا نا، تو مفسرین لکھدے نیں، قرآن پاک دی آیت اے کہ انہاں جادوگراں نے حضرت موسیٰ علیہ السلام نوں آکھیا کہ جی سانوں آکھو تے اسی پہلاں رسیاں سٹنے آں زمین تے۔ تے جے تہاڈی مرضی ہووے کہ تسی پہلاں سٹنی اے سوٹا اپنا، تے تسی پہلاں سٹ لو جی، جیویں تہاڈی مرضی ہووے اسی اونج کراں گے۔ ہے جادوگر تے ہے کافر۔ مفسرین لکھدے نیں، انہاں جیہڑا نبی نال ایہہ ادب دا جملہ بولیا اے نا کہ ہاں تے مقابلے چ بھاویں، پر جیویں پہلاں تہاڈی مرضی ہووے، اللہ نوں ایہہ ادا اتنی پیاری لگی، اللہ انہاں ساریاں دا نام کافراں چوں کڈھ کے ایمان والیاں چ لکھ چھڈیا۔ ادب اتنی چیز اے، ادب اتنی اعلیٰ چیز اے۔ شالا ہو پوے سہی، شالا ادب ہو پوے بھائیا۔ ادب اتنی وڈی، ودھیا اور اعلیٰ چیز اے۔ ادب جس نوں آ جائے، اوہنوں ہر شے آ گئی، اوہی پڑھیا ای جنہوں ادب آیا۔ جنہوں ادب نہیں آیا، اوہدے کوئی علم نہیں، اوہدی کوئی ڈگری نہیں، اوہ بالکل جاہل مطلق ہے، بھاویں اوہ اس ڈاکٹر دی ڈگری ہتھ چ چائی پھردا ہووے۔ ادب بھائی جنہوں آ جائے، اوہ کمال دا بندہ ہے۔ ایہہ جے ادب جنہاں کیتا ہے، رب سوہنے نے انہاں نوں ایڈا رتبہ بلند عطا کیتا ہے، ادب کرن والے سن۔ سانوں تے سمجھ ہی نہ آئی کہ ادب مصطفیٰ کیا ہے۔ اور انشاءاللہ رسول اللہ دے غلاماں نوں سمجھ آئی ہے، نہ کمینیاں نوں سمجھ نہیں آئی۔ ایہہ مراد لے رہیا میں۔ یاد رکھو بھائی، حضور دے ادب دے بارے ساڈے علماء نے بڑے واضح الفاظ بیان فرمائے۔ علماء فرماندے نے، حضور دے ادب دا رتبہ ہے، من قال لنعل النبي نعيل يكفر۔ جیہڑا رسول اللہ دی نعلین دی توہین کرے، اوہ وی دائرہ اسلام توں باہر ہے۔ من قال لشعر النبي شعير يكفر۔ جیہڑا رسول اللہ سرکار دے والاں مبارکاں دی توہین کرے، اوہ بندہ وی دائرہ اسلام توں باہر ہے۔ بیلیو، سمجھ آئی ہے کوئی نہ گل دی؟ بندیاں نوں ونڈ نہیں پئی آندی، بریلوی کس حد تک رسول اللہ دا ادب کرن والی قوم نے۔ ہائے ہائے، پورے مدینے شریف ہی تسی جدوں اللہ تہانوں لے جائے، نوٹ کر لیا۔ جتنے بندے آن گے میرے سمیت سارے، اوہ سدھے انج حضور دے روضے کولوں لنگھدے۔ جدوں بریلی آسن دے، بریلی والے آ، بریلوی، ایہہ حضور دے روضے ول کنڈ نہیں کردے۔ اوہ جیہڑے اوتھے شرطے ہوندے نے، اوہ آندیاں ویکھ لیندے نے، باہر جیہڑے کنڈ نہیں پئے کردے، ایہہ اوہ جے اوہ صلوات پڑھن والے۔ اوہ فوراً انہاں نوں پھڑ کے آہندے نے، "انج کیوں کرنا ہے؟ ایدے کنڈ کیوں نہیں کردا؟" اوئے اسی آہنے آں، کنڈ کیویں کریے؟ ایدے ساڈا کعبے دا کعبہ ہویا۔ انہاں نوں ایویں پتہ لگ جاندا ہے، آہ جیہڑا ڈنگا ٹردا پیا نا، اینوں کی ہے؟ کیونکہ اوہ انج آندے نا تے فیر اگوں نکلنا ہوندا ہے تے حضور دے روضے ول کنڈ ہوندی ہے، اوہ توں سنی ڈنگے ہو جاندے نے۔ ہائے سنیو، تسی ڈنگے ہو کے تے سدھے ہو جاندے ہو۔ ہاں جی، اوہ ڈنگے ہو جاندے، تاں آہندے نے، "حاجی جی کیوں ٹرنا ہے، کی آ؟" تاں آہندے نے، "بھائی حضور دا روضہ ہے، اسی کنڈ نوں کرنی یار ول۔" ایس اہل سنت و جماعت دے بزرگاں دا ادب ہے۔ میں اک بابے توں پچھیا، اس آکھیا جی، سنیا ہے لاہندیاں لتاں نہیں کرنیاں چاہیدیاں۔ میں، ہاؤ، میں کی؟ اس آکھیا قبلہ ہے۔ اس آکھیا جی، اسی تے ایدے وی کدی نہیں کیتیاں۔ میں کہیا، ایدے کیوں نہ کردے؟ اس آکھیا جی، ایدے قطب تارا ہے، سنیا ایندے وچ حضور دا نور رہیا ہا۔ میں کہیا، بابا سنیا ہی آ یا پڑھی؟ اس آکھیا جی، پڑھیا پڑھیا اسی کوئی نہیں، ان پڑھ آں، سنیا ہا تے اسی مڑ ایدے وی کدی نہیں کیتیاں۔ میں کہیا، بابا توں سنیا غلط ہے یا صحیح ہے، اک چیز ثابت ہوئی ہے کہ تیرے اندر ادب ہے۔ اک چیز ثابت ہوئی ہے کہ اس بابے وچ ادب کٹ کٹ کے بھریا ہے رسول اللہ دا، کہ جس تارے وچ ایہہ سنیا حضور دا نور رہیا ہے، اوتھے وی پیر نہیں پیا کردا۔ اللہ اکبر! کتنے با ادب لوگ ہوندے سن پرانے بھائی، کتنے ادب والے سی۔ الحمدللہ سی، ساڈی تہذیب اور ثقافت ہی ادب نال معمور ہے۔ اہل سنت ہوندے ہی ادب والے نے، بے ادب دا تے اہل سنت و جماعت نال کیہڑا جوڑ ہے؟ اے ساتھیو، اے عزیزو، عاشق توں کسے پچھیا، احمد رضا مڑ وڈا عاشق ہے نا؟ کسے پچھیا، با جناب، مسئلہ پڑھیا ہے کہ حضور دیاں کپڑیاں نوں میلا نہیں آکھنا چاہیدا؟ جاگو اے ذرا جاگو۔ حضور دیاں کپڑیاں نوں میلا نہیں آکھنا چاہیدا؟ فرمایا، ہاں، نہیں آکھنا چاہیدا۔ تو اس آکھیا، جی مڑ میلے کوئی نہ ہوندے؟ فرمایا، ہوندے آئے۔ تو اس آکھیا، جدوں ہوندے آئے تے مڑ آکھنا منع کیوں ہے؟ یا تے آکھو بئی ہوندے ہی نہ ہے۔ تے جے رسول اللہ سرکار سفر کردے آئے یا مٹی تے بیٹھ جاندے آئے تے مٹی لگ تے جاندی ہونی ہے، تے مڑ آکھیے کیوں نہ؟ تو آپ فرماندے نے، انج نہ آکھے بئی میلا ہویا ہے۔ اگر خدا توفیق ادب دے تو یوں کہے کہ مٹی نے حضور کے دامن رحمت میں پناہ لے رکھی ہے۔ میلیاں کیوں آہندا ہے؟ اللہ اکبر۔ اے میرے دوست، اے میرے عزیز، میرے پاک نبی سرکار دا ایہہ رتبہ اے، ایہہ حضور دا مقام عالی اے کہ اتھے ادب اس مقام تے آ جاندا اے، ادب اس تھاں تے آ جاندا اے۔ میں عرض کرنا جے کسے بیلی دی سمجھ چ آ جائے تے۔ اے نزلہ لگا ہووے تے نک جھاڑدے او نا؟ کدی بندیاں جھاڑیا اے؟ اگر کوئی جھاڑدا اے تے برا کردا اے، ایہدے اندر قباحت اے۔ سائیڈ تے جائے اور اپنی نک صاف کرے، کیونکہ ایہدے توں لوگ نفرت کردے۔ ایسا ہی ہے نا؟ لیکن جدوں رسول اللہ سرکار نوں بتقاضائے بشریت کدی حضور نک جھاڑن آ، تو صحابہ تھلے ہتھ کر لیندے۔ ایہہ حضور دی تعظیم اے، ایہہ حضور دی توقیر اے، ایہہ رسول اللہ دی محبت اے جیہڑی انہاں بندیاں دے دلاں وچ وسی ہوئی ہائی۔ اج بندے سن سبق پڑھاندے نیں، ایہہ گلاں کدوں لے آؤندے او؟ میں کہیا جتھوں دین آیا اتھوں ہی ایہہ ساریاں گلاں آئیاں۔ میرے بیلی، میرے دوست، یاد رکھیں، مدینے آلیاں تاں راضی ہونا ای جے ادب کرنا ای، اللہ تاں راضی ہونا ای جے مصطفیٰ کریم دا ادب کرنا ای تے۔ سلطان العارفین، سلطان باہو رحمت اللہ علیہ سرکار بولے، یا فرماندے نیں، علم پڑھیا پر ادب نہیں سکھیا، تے کی لینا علم نوں پڑھ کے۔ ہو چلے کٹے پر کجھ نہیں کھٹیا، تے کی لینا چلیاں وچ وڑ کے۔ ہو جاگ بنا ددھ جمدے نہیں باہو، بھاویں لال ہون کڑھ کڑھ کے۔ ہو بزرگ فرماندے نیں، اگر کسے را آنحضور صلی اللہ علیہ وآلہ وسلم دشنام دہد، امر از امور دین او وصف از اوصاف شریفہ، یا در سیرت او یا در صورت او عیب کنند، آن ملعون کافر است، واجب القتل است و توبہ او مقبول نیست۔ علماء نے لکھیا ہے کہ جیہڑا بندہ رسول اللہ سرکار دے ذات اچ، آپ دی صفات اچ اک جگہ تے وی نقص کڈھے، عیب کند، او لعنتی اے اور واجب القتل اے۔ لیکن ایہدے نال جڑیا اک بڑا حساس مسئلہ عرض کردا جانا۔ اک بڑا حساس مسئلہ اس مسئلے نال جڑیا ہے۔ کسے غیر عالم بندے کول جیہڑا مفتی نہیں اے، اتھارٹی نہیں کہ او ڈکلیئر کرے کسے نوں بھئی گستاخ رسول اے کہ نہیں۔ اس قانون نوں ایڈا آسان نہ سمجھو، جیہدا دل کردا اے او بندوق لے کے چڑھ پوندا اے جی، ایہہ بندہ گستاخ اے۔ اگر ایہہ چیز تساں ایڈی عام کر دتی تے فیر جیہڑا جیہدے نال لڑ پیا اس مار کے آکھنا کرنا اے جی ایہہ گستاخ آ۔ ایہہ سیان نہیں کسے نی بھئی گستاخ تہاڈا آ یا حضور دا گستاخ۔ لہذا کسے بندے نوں قانون ہتھ چ لین دی اجازت نہیں۔ بندیاں نوں تے نہیں نا علم کہ گستاخی کس شے دا ناں ہے۔ ایہہ فیصلہ علماء کرن گے کہ گستاخی ہے یا نہیں۔ اس قانون نوں ہتھ چ لین دی کسے نوں اجازت نہیں کہ جیہدا دل کرے او بھجدا جائے تے قتل کر دیوے کسے وی مسلمان نوں تے آکھے جی میں جی ایہدے کولوں گستاخی سنی ہے۔ پھر تے راستہ کھل جائے گا۔ تساں گستاخی سنی ہے، علماء اگے پیش کرو، علماء فیصلہ کرن، یا گورنمنٹ اگے پیش کرو کہ اس گستاخی کیتی، تاکہ ادارے اپنا کم کرن۔ ہر بندہ قانون اپنے ہتھ چ لے گا تے پھر کیویں پتہ لگے گا؟ ہاں، اگر کوئی صریحاً گستاخی دا ارتکاب کردا ہے، اوہ اک الگ مسئلہ ہے۔ لیکن جدوں مبہم الفاظ ہون تے تسی آپے فیصلہ نہیں کرنا، ایہہ فیصلہ علماء کرنا ہے بھئی ایہہ گستاخ ہے وی یا نہیں۔ نہیں سمجھ آئی گل؟ ہن ایہہ تھوڑے دن پہلے ہی قائد آباد وچ اک واقعہ ہویا ہے۔ ہن اسی تے اوتھے گئے کوئی نہیں۔ کجھ بندے آہندے نیں جی اس بندے دی اوہدے نال ذاتی لڑائی آہی تے اس گستاخ کہہ چھڑیا۔ کجھ بندے آہندے نیں جی نہیں، اوہ گستاخ آ، کجھ آہندے جی گستاخ آ۔ نہ بھائی، اس طرح نہ کرو۔ اس طرح لوگ دین دے بارے شکوک و شبہات دا غیر مسلم شکار ہون گے کہ جنونی لوگ نیں۔ بھئی، اک نظام ہے عدالت دا، اک علماء دا نظام ہے، مفتی ہوندے نیں شرع شریف دے، گل انہاں اگے اپڑاؤ تے سہی، بھائی ایہہ گل اسی سنی ہے، ایہدے بارے کی حکم ہے؟ ہر بندہ فتویٰ اوتھے ہی لین لگ پوے گا تے فیر کیویں کم بنے گا؟ لہذا ایہہ مہربانی کرو، اس حساس مسئلے نوں خود حل کرن دی کوشش نہ کریا کرو۔ بھئی جتھوں سنیا، آکھیا میں ایتھے ہی مفتی بن گیا۔ اوہ جس بندے نوں پہلا کلمہ سدھا صحیح نہیں آوندا، اوہ فیصلہ کیویں کر سکدا ہے پیا گستاخ ہے یا نہیں؟ بندہ پتہ لگ جائے نا سانوں بندہ مر گیا، تے اسی آہنے کھلو جاؤ، ڈاکٹر توں پچھ لین دیو۔ میں ڈاکٹر توں پچھ لین دیو۔ آہندا نہیں مر گیا۔ آہندا نہ نہ، ہوسی، پر ڈاکٹر توں پچھ لین دیو مریا یا نہیں۔ مر وی گیا ہووے تے ڈاکٹر توں پچھدے رہندے ہو، تے جدوں دین دا مسئلہ ہووے، اودوں وی کسے دین دے ڈاکٹر توں پچھ لیا کرو، آپے نہ فیصلے کیتی جایا جے۔ اس طرح لوگ دین دے بارے شکوک و شبہات دا شکار ہون گے، گڑبڑ پھیلے گی۔ لہذا بھائی، کدی وی قانون نوں ہتھ چ لین دی کوشش نہ کرنا۔ اس طرح تے فیر ہر کوئی اپنے دشمناں نوں مار کے آکھے گا، جی میں ایہنوں ماریا جی، گستاخ آ، تہانوں بندیاں دا پتہ نہیں۔ میں نا جی، ایہہ گستاخ بڑا سی جی۔ ایہہ نہ ہووے ایتھے غازیاں دی لین لگی ہووے۔ مہربانی کرو، اس قانون نوں اپنے واسطے استعمال نہ کرنا، ورنہ اس گستاخ توں وی وڈے مجرم کہلان گے لوگ۔ تو اک ذہن میں میرے چ آیا تے میں آکھیا بھئی ایہہ وی نال دس چھڈاں، آپے نہ ثالث بنے رہوے۔ ہاں۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا و مولا، میرے کریم آقا سرکار دی گستاخی کفر ہے بے شک، لیکن پہلے ثابت تے ہووے نا وہ گستاخی ہے۔ ایہہ فیصلہ علماء کرنا ہے، حاکم وقت کرے، قاضی وقت کرے، نہ کہ ہر عام خاص ایرا غیرا جیہڑا ہے، عام خاص جیہڑا ہے، اوہ فیصلہ کردا رہے۔ فیر تے قانون والی گل مک گئی۔ ایسا نہ کرنا بھائی میرے۔ عزیزان محترم و گرامی قدر احباب، سارے بیلی کوشش کرو اسی نمازی ہو جائیے۔ عاشق اوہی ہوندا ہے جیہڑا یار دیاں اداواں نال پیار کرے۔ حضور دیاں اداواں نال محبت کرو، سائیں راضی ہون گے تہاڈے اتے۔ میرے عزیزو، میرے ساتھیو، فقیر ایہہ عرض کردا ہے، اپنے دل وچ حضور دا پیار رکھیا کرو، اپنے دل وچ حضور دی محبت رکھیا کرو۔ رسول اللہ دا پیار دل وچ لے کے دنیا توں جایا اے، انشاءاللہ جیہدے دل وچ ایہہ دولت ہوئی، اوہدا بیڑا پار ہو جائے گا۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت امام احمد رضا فرماندے نیں، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ اور اعلیٰ حضرت فرماندے نیں، جان و دل، ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ عزیزانِ محترم، دعا کریا کرو، اللہ سانوں رسول اللہ سرکار دی سچی تے سچی غلامی نصیب فرمائے۔ اک مرتبہ الحمد شریف، تن مرتبہ قل شریف پڑھو، انہاں دے والد صاحب واسطے دعا کرو۔